میری جان رہے دعا ہے ہم پہ تیرا قرآن رہے اور میری یہ تمنا تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے ہر قسم دی حمد و ثنا تعریفاں بڑھائیاں کبریائیاں اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدس واسطے جڑی ذات تمام جہاناں دی خالق بھی ہے، مالک بھی ہے، پروردگار بھی ہے، پالنہار بھی ہے، بیماراں نو شفا دین والی، بے بساں بے کساں دیاں بے بسیاں اور بے کسیاں دور کرن والی، مجبور اور مقہور لوگاں دیاں دعاواں سن کے انہاں دیاں پریشانیاں دور کرن والی ذات اللہ جل شانہ دی ذات ہے۔ درود و سلام بے حد و حساب انگنت اور لا تعداد امام الانبیاء خیر الورا شمس الضحیٰ والی بطحا امام اعظم رسول مکرم نبی معظم رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے جس ذات نو اللہ جل شانہ نے تمام جہانہ واسطے رحمت بنایا اور قیامت صبح تک واسطے نبی بنایا، جنہوں اللہ نے نبوت دا تاج بھی عطا فرمایا اور ختم نبوت دا تاج بھی پہنایا، جس پیغمبر نو اللہ نے حسن بھی بے مثال دیتا، جس نبی نو اللہ نے جوانی بھی بے مثال دیتی، بچپن بھی بے مثال دیتا، لڑکپن بھی بے مثال دیتا، جنوں میرے اللہ نے خاندان بھی بے مثال دیتا، قبیلہ بھی بے مثال دیتا، جنوں میرے اللہ جل شانہ نے ماں بھی بے مثال دیتی، باپ بھی بے مثال دیتا، جنوں میرے اللہ جل شانہ نے اولاد بھی بے مثال دیتی، دودھ پلان والی رضائی ماں اور رضائی بہن بھی اللہ نے بے مثال دیتی، جنوں اللہ جل شانہ نے شہر بھی بے مثال دیتے، جنوں اللہ نے نام بھی بے مثال دیتے، جنوں اسلام بھی بے مثال دیتا، دین بھی بے مثال دیتا، شریعت بھی بے مثال دیتی، جنوں میرے اللہ جل شانہ نے امت بھی بے مثال دیتی اور صحابہ بھی بے مثال عطا فرمائے،
میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں اور انتہائی قابل احترام میری معززات، مکرمات، روحانی اسلامی پردہ نشین ماؤں اور بہنوں، آج 9 محرم الحرام ہے۔ اے محرم دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ، انتہائی تاریخی مہینہ، یہ اندر بہت ساریاں تاریخاں موجود نے۔ اللہ نے زمیناں نو پیدا فرمایا تے محرم دے مہینے دے اندر، آسماناں نو کھڑا کیتا تے محرم دے مہینے دے اندر، اللہ نے سورج نو روشن کیتا تے محرم دے مہینے دے اندر، اللہ نے چاند نو خوبصورتی عطا فرمائی تے محرم دے مہینے دے اندر، اللہ نے آسمان نو مزین فرمایا ستاریاں دے نال تے محرم دے مہینے دے اندر، اللہ نے اے دنیا دا نظام چلایا تے محرم دے مہینے دے اندر، پہاڑ کھڑے کیتے تے محرم دے مہینے دے اندر، اللہ نے آبی مخلوق بنائی تے محرم اندر، خاکی مخلوق بنائی تے محرم دے اندر، نوری مخلوق بنائی تے محرم دے اندر، ناری مخلوق بنائی تے محرم دے اندر، اللہ نے درندے پیدا کیتے، چرندے پیدا کیتے، اللہ نے انسان کو پیدا فرمایا تے محرم دے اندر، اللہ نے اس سارے جہان دا نظام چلایا تے محرم دے اندر، بلکہ میں تینوں محرم مہینے دی تاریخ دسا جاواں، اللہ نے نوح نبی نو پانی تو بچایا تے محرم دے مہینے دے اندر، اللہ نے حضرت موسیٰ پیغمبر نو سمندر تو دریا تو بچایا تے محرم دے مہینے دے اندر، اللہ نے فرعون نو غرق کیتا تے محرم دے مہینے دے اندر۔ اے محرم دا مہینہ بے شمار اپنے اندر تاریخاں رکھدا ہے۔ اسی طرح چل دے چلان دے عراق دی سرزمین کربلا دے اندر میرے آقا دے نواسے، انتہائی میرے آقا دے محبوب ترین شخصیت، جنوں میرے تے تیرے محبوب پیغمبر لاڑ لاڈایا کردے، اپنے کندھیاں تے سوار کریا کردے، جنوں میرے تے تیرے محبوب پیغمبر بوسہ دتیا کردے، جنوں میرے تے تیرے محبوب پیغمبر فرما گئے کہ انا من الحسین والحسین منی، میں حسین وچوں تے حسین میرے وچوں، جنوں تیرے تے میرے محبوب پیغمبر فرما گئے الحسن والحسین سید شباب اہل الجنہ، میرے حسن تے میرے حسین جنتی نواباں تے جنتی شہزادیاں دے سردار نے، جنوں میرے تے تیرے محبوب پیغمبر فرما گئے کہ اے حسن و حسین میرے دو پھول نے، جن نے انہاں نو دکھ دیتا، جن نے انہاں نو تکلیف دیتی، جن نے انہاں نو پریشان کیتا، انہیں انہاں نو نہیں بلکہ انہیں محمد رسول نو پریشان کیتا۔ میرے بھائیوں، میرے بزرگوں، اے محرم دا مہینہ انتہائی اہم مہینہ ہے، جمیں نا تو پتہ چلتا ہے محرم الحرام یعنی احترام والا مہینہ، بلکہ میرے اللہ نے فرمایا اپنے محبوب پیغمبر دے زبانی کے محرم شہر اللہ، باقی 12 مہینے بھی اللہ ہی دے لے، پر خاص کر فرمایا جڑا محرم دا مہینہ شہر اللہ، اللہ فرما دے لے یہ میرا مہینہ۔ میرے بھائیوں، اس مہینے دے اندر انتہائی دل خراش واقعہ پیش آیا۔ کربل دی زمین دے
میرے آقا دے نواسے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دھوکھے دے نال فریب دے نال بلا کر کے انہاں دے خاندان اور انہاں دے فیملی سمیت انہاں نو کربل دے میدان دے اندر بڑی ہی بے دردی دے نال شہید کیتا گیا۔ اس امت دے اندر ایسے ایسے بدبخت بھی آئے، اور لوگوں تسی دا واقعہ حضرت ابراہیم اور اسماعیل دا سن کے تہاڈیاں اکھاں برس پیندیاں نے، تہاڈیاں اکھاں وچ آنسو آ جاندے نے، پر تاریخ نے ایک ایسا واقعہ بھی دسیا ہے کہ میرے آقا دا لخت جگر، میرے آقا دا نور نظر سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ بچیاں سمیت انہاں نو کربل دے میدان دے اندر ذبح کر دیتا گیا۔ اور آج تک میرے بھائیوں وہ نقصان اسلام برداشت کر رہا ہے، اور وہ فتنہ آج بھی دنیا دی دھرتی پہ موجود ہے۔ مگر یہ ضرور ہوا ہے کہ امام حسین دی شہادت تو بعد میرے اللہ تیری عصمت و قربان جائیے تو نہ سالماں نو ہر سال بے نقاب کرنا ہے، انہاں بدبختاں نو، انہاں ذلیل ترین قوم نو ہر سال بے نقاب کرنا ہے۔ انہاں دے سینے، انہاں دے ہاتھ، انہاں دے خنجر اپنے جسم تے چلا کر کے بازاراں دے اندر ہائے اور وائے دیاں آوازاں بلند کر کے ساری دنیا نو دستے نے کہ امام حسین دے قاتل ساڈے بڑے نے، ساڈے باو اجداد نے۔ میرے بھائیوں، میں واقعہ کربلا یہ تفصیل دے نال اس چھوٹے جے تھوڑے جے ٹائم دے اندر بیان نہیں کر سکتا، مگر وہ دا خلاصہ تواڈے سامنے ضرور رکھاں گا۔ آج بے شمار لوکاں داستاناں بنائیاں، بے شمار لوکاں نے قصے اور کہانیاں بنائیاں، من گھڑت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ میرے آقا دا نواسا اپنے خاندان دے نال اگر کربلا دی زمین تے پہنچے نے تے بزدلی دے نال یا انہوں نے خوف زدہ ہو کے اپنے دشمن دیاں انہاں ظلموں اور بربریت کا سامنا بزدلی دے نال نہیں کیتا، بلکہ پوری بہادری دے نال انہاں دا سامنا کیتا ہے۔ یہ تاریخ دستی ہے۔ میرے بھائیوں، واقعے دا پس منظر اس طرح ہے کہ میرے آقا دنیا کو رخصت ہوئے 11 ہجری میں، توجہ رکھو گے کہ انشاءاللہ تم واقعہ سمجھ آئے گا۔ 11 ہجری میں میرے آقا دنیا تو رخصت ہو گئے، اور ایک کربلا دا واقعہ پیش آیا سن 61 ہجری کے اندر، یعنی میرے آقا دے دنیا کو جان تو بعد 50 سال بعد واقعہ پیش آیا۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ بڑی سونی زندگی بسر کر رہے سی مدینے شریف دے اندر، اپنے نانے دے شہر دے اندر بڑی پرسکون زندگی گزر رہی سی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر وظیفہ سرکاری پہنچدا، پوری عزت ملتی، پورا احترام ملتا، پورے وقار دے نال سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ
شاندار زندگی بسر کر رہے سی. امیر معاویہ دی وفات ہو جاندی اور انہاں تو بعد انہاں دا بیٹا یزید انہیں اسلامی سلطنت نو سنبھالیا. ایدے نال بے شمار اختلاف پائے جاندے سی. حضرت امام حسین ایک کوفے دے لوگاں نے بے شمار خط لکھے کہ تسی صحیح اہل جے، خلافت تواڈے کو ہونی چاہیے، خلیفہ تانوں بننا چاہیے. امام حسین رضی اللہ تعالی عنہ نے کوئی توجہ نہیں دیتی. خیر بے شمار خط پہنچے تے مدینے دے اندر ایک یزید کی طرفوں قاصد پہنچ گیا، ایک افسر پہنچیا. انہیں کہا کہ امام حسین میرے ہاتھ تے بیعت کر یزید دے بارے. امام حسین یزید دے حکمرانی کو تسلیم نہیں کیتا. اور میرے بھائیو آج بھی بے شمار یزیدی موجود نے مسلمانوں تے ظلم و بربریت کر رہے ہیں، مگر سارے مسلمانوں دے اندر وہ جذبہ، وہ بہادری، وہ پامردی موجود نہیں ہے انہاں دا سامنا کرن دی جڑی سیدنا امام حسین نے فرمائی. حضرت امام حسین اپنا قبیلہ، اپنی فیملی، اپنا خاندان لے کر کے مکے چلے گئے. ارادہ یہ سی مدینے دے اندر نہیں رہنا چاہتا. مکے دے اندر عبداللہ بن زبیر دا اوتے ہولڈے اور او دے نال جا کے اوتھے اپنی زندگی گزاراں گا، اللہ دے گھر دی عبادت کراں گا، اللہ دے گھر دے اندر بیٹھ کے عبادتاں کراں گا، اللہ نو راضی کرنا. چلے گئے. کوفے دے لوگاں نو معلوم ہویا کہ امام حسین نے یزید نو تسلیم نہیں کیتا. میرے بھائیو 18,000 دے قریب انہاں خط لے کے امام حسین نو قائل کر لیا کہ تسی آ جاؤ، اسی تواڈے نال مل کے یزید دا تختہ الٹ دیاں گے اور تانوں اسی اس اسلامی سلطنت دا خلیفہ بنا دیں. امام حسین مختلف صحابہ، میرے آقا دے صحابہ موجود نے، ساتھیاں کو مشورہ لیا. انہاں مشورہ دیتا کہ تسی آپ نہ جاؤ، پہلے کسی نو بھیج کے حالات دا جائزہ. حضرت امام مسلم بن عقیل، حضرت امام مسلم بن عقیل حضرت امام حسین دے چاچے دے بیٹے، انہاں نو بھیجا کہ جا کے تسی کوفہ دے حالات معلوم کرو. گئے. مختصر کہ لوگاں نے ہاتھ بیعت کی حضرت امام حسین نے. کسی نے دسیا 10,000 لوگاں نے، کسی نے دسیا 13,000 لوگاں نے، کسی نے دسیا 16,000 لوگاں نے بیعت کر لی. انہاں پیچھے پیغام بھیجتا کہ امام صاحب تسی تشریف لے آؤ، حالات بڑے اچھے نے. انہاں نے اپنا پورا قبیلہ تیار کیتا، بچے نے، عورتاں نے، 72 ساتھیاں دا 72 لوگاں دا قافلہ جہدے اندر بزرگ بھی نے، عورتاں بھی نے، جوان نہیں بھی، بچے بھی نے. ایک قافلہ روانہ ہو گیا کربلا دی طرف، عراق دی طرف، بصرے دی طرف جا رہا ہے. میرے بھائیوں رستے دے اندر بڑے لوگ ملے اور امام حسین نے سمجھایا کہ نہ جاؤ، الکوفی لا یوفی، جڑا کوفی ہوتا ہے او دے اندر وفا نہیں ہوتی. انہاں تیرے باپ سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو دھوکھا دیتا اور شہید کیتا ہے. تیرے بھائی امام حسن نو انہاں نے زہر دے کے شہید کیتا ہے. امام صاحب تہاڈا جانا خطرے تو خالی نہیں ہے. امام حسین چونکہ وعدہ کر چکے سی جان دا، ارادہ نہیں بدلیا. چلے گئے. ادھروں یزید نو پتہ چلیا، انہیں کوفے دا گورنر بدل کے ابن زیاد نو گورنر بنایا. ابن زیاد انتہائی سخت بندہ، انتہائی دہشت گرد بندہ. انہیں اپنے پورے کوفے دے اندر اعلان کر دیتا. خطاب دے اندر کی کیا
ان کا کوفے والوں مینو پتہ چلیا تسی امام حسین نو بلا رہے ہو، اور اپنی تلوار اٹھا کے وہ دھار دے تے انگلی پھیر کے کہندا ہے مینو نظر آ رہا ہے تہاڈیاں گردناں دا خون جیڑا ہے آ میری تلوار دی دھار تے نظر آ رہا ہے، میں تہاڈیاں گردناں اتردیاں ویکھ رہا، تہاڈے گھر اجڑ کے ویکھ رہا اور تہاڈے بچیاں نو یتیم ویکھ رہا۔ انہیں ایڈی تقریر سخت کی تھی، ایک کوفے والے واقعی بے وفا نکلے، انہوں نے ابن زیاد کی تقریر سنی تے فیصلے بدلن دے ارادے کر ادھر امام حسین رضی اللہ تعالی عنہ سفر کرتے کرتے قریب پہنچ چکے ہیں۔ پتہ چلیا کہ حالات بڑے بدل گئے اتوں تک کہ انہوں نے امام مسلم بن عقیل کو بھی بے دردی نال شہید کر دیتا، انہوں نے شہید کیتا جنہ بلایا، انہاں اپنے ہاتھی جا کے امام مسلم بن عقیل کو ابن زیاد دربار کے اندر پیش کیتا، گرفتار کروایا، اور ابن زیاد نے وہی گردن اڑا کے تے اپنے دربار کے اندر اندر جسم پاک نو لٹکا دیتا، اور سارے لوگوں نے کیا کہ جیڑا امام حسین کا ساتھ دے گا انہاں یہ حال کیتا جائے۔ ایڈے بزدل قوم، ایڈی بے وفا قوم، خدا دی قسم اٹھا کے کہنا اگر اس دور کے اندر ایک پاکستانی قوم ہوتی، گو بننے آئے گنہگار صحیح، سیاہکار صحیح، انہاں دے عملاں دے اندر مننے کہ انتہائی کمزوری ہے، پر انہاں دے ایمان اور اپنے پیغمبر دی محبت دے اندر کوئی کمزوری نہیں۔ آج بھی میرے آقا دے نام دے مر مٹن واسطے تیار نہیں، آج بھی میرے آقا دے دین واسطے اپنی گردناں دے لہو پیش کرن واسطے تیار نے۔ ایویں نہیں چھوٹا جا خطہ ہے، چھوٹا جا خطہ، اور سارا عالم کفر اگر خوف زدہ ہے، سارا عالم کفر اگر ڈرتا ہے، اگر روس نو خطرہ ہے، امریکہ نو خطرہ ہے، اگر برطانیہ تے آسٹریلیا نو خطرہ ہے، اگر یورپ نو خطرہ ہے، تے صرف انہاں نو پاکستان تو خطرہ ہے، کسی اور ملک تو خطرہ نہیں ہے۔ انہاں دے جوان، انہاں دے بہادران نے اپنی بہادری دکھائی ہوئی ہے۔ انہاں نے سن 65 کے اندر اپنے تو 6 گنا زیادہ ملک جڑا ہے اندر دند کھٹے کیتے اور انہاں دیاں فوجاں نو دوڑ لگاون تے مجبور کر دیتا۔ یہ قوم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے منن والی، یہ وفادار قوم ہے۔ بدقسمتی صرف ہے کہ انہاں نو کوئی لیڈر نہیں ملیا ایماندار، انہاں نو محمد بن قاسم جیسا سپہ سالار نہیں ملیا، انہاں نو صلاح الدین ایوبی جیسا بہادر قائد نہیں ملیا، انہاں نو سلطان محمود غوری جیسا بہادر اور نڈر لیڈر نہیں ملیا۔ یہ ہے بدقسمتی ساڈی کہ ساڈے لیڈر، ساڈے حکمران، ساڈے سپہ سالار، ساڈے قائد، یہ سارے غدار اور سارے پیغمبر دے دین دے نال بھی بے وفا نے کہ مسلمانوں دے نال بھی بے وفا۔ دولتاں جمع کرن والے انہاں نو حکمرانی دے بدلے، کرسی دے بدلے جس طرح بھی انہاں نو سودا کرنا پوے تے کردے نے۔ میرے بھائیوں، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پہنچے اور پتہ چل گیا حالات بڑے خراب ہو گئے۔ ابن زیاد نے حر بن یزید تمیمی انہوں 1000 فوجیاں دا لشکر دے کے امام حسین دا محاصرہ کرنے واسطے بھیجا۔ ہن ذرا سوچو کہ میرے آقا دا نواسہ ہے تے میرے آقا دا ہی کلمہ پڑھن والے او دا محاصرہ کر کے کھڑے، چھوٹے چھوٹے بچے نے، پانی بند کر دیتا گیا، فرات دریا دا پانی بند کر دیتا ہے، خیمے لگا کے جنگل بیابان کے اندر بیٹھے نے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ پتہ چلیا 1000 دا لشکر آیا ہے، غور دی قیادت دے اندر امام حسین باہر نکلے تے خطاب فرمایا۔ امام حسین فرماندے نے اے غور، تینوں پتہ ہے کہ میں سونے پیغمبر دا نواسا ہاں،
میری عظمت کوئی معمولی عظمت نہیں ہے، شان چھوٹی نہیں ہے۔ او میرا نانا جیڑا ہے براق دے سواری کرن والا، حضرت حلیمہ دی ڈاچی تے سواری کرن والا، حضرت ابو بکر صدیق دے کندھیاں تے سواری کرن والا، میں اس نانے دیاں کندھیاں تے سواری کرن والا ای حسین میری شان چھوٹی نہیں ہے، میری عظمت چھوٹی نہیں ہے۔ اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے شان دے کیا کہنے، عظمت شان میرے بھائیوں۔ جدو امام حسین نے خطاب کیتا اور سمجھ گیا، اور نو پتا چل گیا میں بڑی غلطی تے کھڑا ہاں۔ حضرت ہور جیڑا اپنا لشکر چھڑ دیتا، فوجاں چھڑ دیتیاں، آ کر کے امام حسین دیاں صفاں دے اندر کھڑا ہو گیا۔ اور ہور بن یزید تمیمی حضرت امام حسین دے نال مل کے شہید ہوئے سی، لڑے سی تے شہید ہو گیا۔ اور پھر ابن زیاد نے عمر بن سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ صحابی دا بیٹا ہے، انہوں 4000 دا لشکر دے کے بھیجیا۔ کنے فوجی ہو گئے 5000 تے کنہ دے مقابلے تے 72 میرے آقا دے خاندان دے 72 لوگاں دے مقابلے تے 5000 دا لشکر۔ عمر بن سعد بن ابی وقاص کون ہے؟ میرے آقا دے صحابی سعد بن ابی وقاص دا لخت جگر ہے۔ او سعد جڑا جنگے احد دے اندر تیر پھینک رہا سی، کافراں نو نشانے بن بن کے تیر ماردا پیا ہے۔ میرے آقا اپنے سعد دے قریب آ کے فرماندے نے، اوے دنیا جہان دے لوگو، ساری کائنات دیاں شاناں اپنی جگہ تے، پر جیڑا جملہ میرے آقا نے سعد بن ابی وقاص دے بارے بولے ہے، جیڑا اعزاز میرے آقا نے سعد بن ابی وقاص نو دیتا ہے، کائنات دے اندر کسے دے حصے دے اندر نہیں آیا۔ میرے آقا آ کر کے سعد نو کہندے نے، فدا کا ابی و امی، او میرے سعد تیرے تے میری ماں قربان ہوئے، میرا باپ قربان ہوئے، اینا دشمناں نو نشانے بن بن کے تیر تو مار دا جاؤ۔ فدا کا ابی و امی، کائنات سردار فرما رہے ہیں او سعد بن ابی وقاص جن نے ایران کو فتح کیتا ہے، سیدنا امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی دار خلافت دے اندر ایران دے ایٹ نال ایٹ وجائیے ایران کو فتح کیتا، او دا بیٹا عمر بن سعد بن ابی وقاص 4000 دا لشکر لے کے آیا ہے۔ حضرت امام حسین نے او دے سامنے بھی خطبہ ارشاد فرمایا، او دے سامنے بھی امام حسین فرما دینے، او لوگوں سنو میریاں شانہ، سنو میریاں شانہ، میرے نانے دی وجہ تو نے میریاں شانہ، میرے نانا جی، نانا جی کون عظمت والا ہے، نانا جی کون شان والا ہے تیرا، ایمان تازہ کرم، ایک دفعہ سارے مل کے کہہ دو سبحان اللہ۔ یہ سبحان اللہ داد واسطے نہیں میں لے رہا، ثواب واسطے کہو سبحان اللہ۔ کنی عظمت شان ہے نانے دی، سونیاں شان کمال نے تیریاں زلفاں دے، پھر کہہ دے سبحان اللہ۔ تیرے تے میرے محبوب پیغمبر دیا زلفاں دا ذکر ہے، نارے امام حسین دا ذکر آئے گا۔ اوہ سونیاں شان کمال نے تیریاں زلفاں دے، کہندے حسن جمال نے تیریاں زلفاں دے، جدوں جد بھی میں قرآن دے ور کے بول دواں،
میں قرآن تے بر کے پھول دہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے پھر کہہ دے سبحان اللہ میں قرآن پڑھا تے بسوہا آ جاندہ ہے بلیل آ جاندہ ہے سونیاں تیریاں زلفاں دے حال احوال کھل جاندے نے اگر اگلی بات سننا کہندی حسن جمال تیریاں زلفاں دے سونیاں شان کمال نے تیریاں زلفاں دے سونیاں شان کمال نے تیریاں زلفاں دے تیرا ایمان تازہ کرام فرما دینے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کوئی کیا باتاں نے آقا تیرے حسین دیاں غور کرنا توجہ کرنا جملے تے توجہ کرنا وہ کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑا نال نے تیریاں زلفاں دے کھیڑے جیڑا تیریاں نال نے زلفاں دے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اتنی عظمت والے شان والے کربلا دے میدان دے اندر خطاب کیتا فرمایا اوے لوگوں میں تا اس نانے دی نواسواں میں اودی اولاد وچوں فاطمہ الزہرا دا لفتے دیگراں میرے باپ دا نام حیدر قرار ہے میرے بھائی دا نام حسن ہے میرے نانے دا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے او لوگوں تسی میری عظمت نو جان دے ہو جان کر کے بھی تسی میرا محاصرہ کر کے بیٹھے ہو میرا پانی بند کر چھڑے ہے حضرت عمر بن سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ سن کر کے اے پھر حضرت امام حسین دے نال معاہدہ کر دینے کہتے نے اے امام حسین تیرے واسطے رستے کھلے نے اگر تو کوفہ جانا چاہے جا سکنا ہے مدینہ جانا چاہے جا سکنا ہے مکے جانا چاہے جا سکنا ہے ابن زیاد کو پتہ چلیا ابن زیاد نے سمجھا کہ امام حسین اگر ایتھے آ گیا اے سارے ساڑے کھاتے کھول جانے نے جنہ خط لے کے حضرت امام حسین کو بلایا اے سارے خوف زدہ نے اگر امام حسین دا اے جا کر کے یزید نال ملاقات ہو گئی اگر یزید نال ملاقات ہو گئی تو پھر ساڑی شامت آ جانی ہے چاہیے ایوے کہ امام حسین نو اس کربلا دے میدان دے اندر شہید کر دینا چاہیے ایڈا خوفناک انہوں نے منصوبہ بنایا میں سارا دوست صاحب غلط فہمی کو دور کرتا جاواں ٹھیک ہے ایک بات کچھ بھائی مناسب نہیں سمجھتے سارے بعد حضرات کہنے جی دیکھو جی پیسے سٹنے کنجراں دے لوگ پیسے سٹ دینے تے اگر کسی خطیب دے سٹیا جائے تو صحیح نہیں صحیح یہ کہ علماء دے پیسے سٹنے چاہیے نے کنجراں دے نہیں سٹنے چاہیے دیکھو نے اللہ دی نعمت دے حقدار ہوئی نے جڑے قرآن والے نے بے شمار لوگ اپنی دلیلاں دے دیندے نے پیش کرتے ہیں مگر نہیں میرے آقا دی حدیث ہے کہ او پیسہ او مال سب تو پاکیزہ ہے جیڑا اللہ دا قرآن سنا کے لے آ جائے یہ میرے آقا دی حدیث ہے تو ایمان نال دسو اس چیز دے حقدار و کنجر نہیں یا علماء بعض ساڑے علماء سیدھے ساتھ بلکہ میں کہنا جڑے سوکھے نے وہ پھر فتوے دینے شروع کر دینے کہندے جی یہ طریقہ صحیح نہیں اگر پھول سٹنے جائز نے تو میرے بھائیوں یہ بھی کوئی نجائز نہیں ہے
یہ اپنی محبت کا اظہار ہے اسلام دے نال، اسلام والیاں دے نال اور میرے آقا دے دین دے نال، آقا دے نال محبت دا میرے بھائی ہوئے اپنا انداز ہے۔ اللہ سب دیا محبتاں قبول فرمائے۔ میرے بھائی سپیشل پیریا ٹون کو چودھری ریحان صاحب بھائی بابر صاحب دے نال تشریف لے آئے نے خطبہ جمعہ سنن واسطے۔ اللہ تہاڈا آنا بھی انہاں دا آنا بھی اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ تے توجہ کرنا میرے بھائیو، آج دا میرا چونکہ موضوع کربلا دا ہے، امام حسین رضی اللہ تعالی عنہ جدو خطاب فرمایا عمر بن عاص نے بھی دستبرداری دا اعلان کر چھڑیا، ادھر ابن زیاد نے ایک بڑا خطرناک بندہ مقرر کر چھڑیا، ایک بڑا خطرناک تے دہشت گرد بندہ مقرر فرمایا جدا نام شمر ہے۔ یہ آ کر کے نے اپنے ساتھیاں دے نام امام حسین دا مقابلہ کیتا ہے۔ امام حسین دے نے اپنے خیمیاں دے اندر گئے، ایک ایک خیمے دے اندر جا کر کے بڑی بہادری دے نال، بڑی جرت دے نال آج لوگ کہندے نے کہ اپنی بیٹی دے گلے لا کے رویا، بچیاں نو اٹھا کر کے رویا، یہ سارے جھوٹ بولتے نے۔ اور میرے آقا دا نواس ہے جدے منہ دے اندر میرے آقا نے اپنی نبوت والی زبان پائی ہے، وہ دے اکھاں وچ آنسو کیویں آ سکدے نے، وہ کیویں بزدل ہو سکدا ہے۔ اے جا کر کے فرماندے نے اے میرے خانوادے دے لوگوں، اے میرے گھر والےو، اے میرے پتروں تے میری دھیوں، دیکھنا اگر میں شہید ہو جاواں میرے لاشے تے تساں ماتم نہیں کرنا، تساں آنسو بہانے نہیں ہے، تساں رونا نہیں ہے، کیونکہ جڑے نانے دا تساں کلمہ پڑھیا ہے انہاں ماتم تو منع فرمایا ہے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ بڑی عظمت والے دے وفادار، حسین تیری ادا تو صدقے، میں حسین تیری وفا تو صدقے، حسین تیری ادا تو صدقے، حسین تیری وفا تو صدقے، جیڑ بوہے چک دریا تو ہے، اس بوہے دے میں خدا تو صدقے، حسین تیری ادا تو صدقے، حسین تیری وفا تو صدقے۔ امام حسین شہید ہو گئے، بچے شہید ہو گئے، چھوٹی عمر والا بچہ بھی شہید ہویا، وہ میرے بھائیوں نیزیاں دے ٹنگ دیتا گیا۔ میرے آقا دے نواسے نے اپنے سامنے ظالم دے جابر دے سامنے انہاں نے سر چکانا گوارا نہیں کیتا، بلکہ شعر نے کیا صداقت کو بیان کرنے سے حسین رک نہیں سکتا، اور صداقت کو بیان کرنے سے حسین رک نہیں سکتا، اتر سکتا ہے سر اس کا مگر جھک نہیں سکتا۔ یہ کون ہے؟ امام حسین رضی اللہ تعالی عنہ۔ انہوں نے کنبہ شہید کروا لیا، انہوں نے اپنا سارا خاندان شہید کروا لیا، پر ظالم دے سامنے چکنا گوارا نہیں کیتا، کیونکہ باپ بھی عظمتاں والا، باپ دا نام کیے شیر خدا حضرت حیدر کرار رضی اللہ تعالی، انہوں دا موضوع آئے گا، انہوں دی عظمت بھی بیان ہوئے گی انشاءاللہ۔ مسلمان اہل حدیث ہوئے یا اہل سنت ہوئے، انہوں نے بے شمار بدعتاں تے لگا چھڑیا ہے۔ امام حسین دا پانی بند رہا ہے، انہوں نے پانیاں تے لا دیتا ہے بھی تسی پانی بازاراں دے اندر چوک و چوراہاں دے اندر تقسیم کرو، وہ چاہیے دے نا۔ میرے آقا دا فرمان ہے جی میں امام حسین پیاسا شہید ہویا ہے، تسی بھی پیاس برداشت کرو۔ میرے آقا نے فرمایا 9 تے 10 نو روزہ رکھیا کرو، یہ میرے تے تیرے محبوب پیغمبر دا فرمان ہے۔ اگر میں آج اپنے بھائیوں کو کہاں آقا کے نال سچا پیار کرن والوں جنہ روزہ رکھیا ہے، میں کہاں ہاتھ کھڑا کروں، بہت تھوڑے لوگ نظر آون گے، بہت تھوڑے لوگ نظر آون گے۔ میرے بھائیوں
انہاں نو سمجھو، انہاں نے شادیاں نو محرم دے اندر حرام کیتا، حالانکہ حضرت علی دی حضرت فاطمہ دے نال شادی محرم دے اندر ہوئی ہے، میرے آقا دی بیٹی ام کلثوم دا اور حضرت عثمان دی شادی محرم دے اندر ہوئی ہے، اور خود میرے آقا دی شادی حضرت حفصہ دے نال محرم دے اندر ہوئی ہے۔ یہ میرے آقا دی سنت ہے اور ادھا ایمان ہے، انہوں کیویں حرام کیتا جا سکتا ہے؟ کسی صورت بھی حرام نہیں ہے، مگر انہاں نے ساڈے اندر ایسیاں بدعتاں اور رسماں شامل کر دتیاں نے کہ اج ساڈے مسلمان بھی نا سوگ بنا دے نے، سوگ، حالانکہ شہیداں دا سوگ ہوندا اوے آندی ہے نا 6 ستمبر تے پورا پاکستان جیڑا ہے اے بڑی خوشی دے نال ترانے پڑھ رہا ہوندا ہے کہ 6 ستمبر نو ساڈے شہیداں نے پوری بہادری دے نال دشمن دا مقابلہ کر کے انہاں نو تہس نہس کر چھڑیا اور انہاں دے ہاتھ دے اندر ترانے پڑے جاندے نے، خوشی دا اظہار کیتا جاندا ہے۔ امام حسین دے گھرانے نو پٹ دے ہو، آج لوگ کہندے نا جی کنوں پٹ رہے جے جی امام حسین ہو، پٹو تسی اپنے باپ نو، پٹو تسی اپنی ماں نو، پٹو تسی اپنے گھرانے نو، تسی میرے آقا دے گھرانے دا ماتم کردے ہو۔ میرے بھائیو یہ باتاں سمجھو، انہاں تو بچو، جتھوں تک ہو سکتا ہے انہاں نال تعلق نہ رکھو۔ قیامت والے دن جب آقا دے سامنا ہوئے گا، اگر ساڈا نامہ اعمال اندر کچھ بھی نہ ہویا، آقا دی محبت اور اہل بیت دی محبت ہوئی، صحابہ کرام دی محبت ہوئی، اسی کہاں گے آقا ہے تے بڑے گنہگار ساں، پر تیرے دشمناں نو اسی اپنا دشمن سمجھیا ہے، انہاں نال سلام لینا بھی دوبارہ نہیں کیتا۔ ذاتی لڑائی کوئی نہیں سی، محبوبہ تیرے گھرانے دے او دشمن سی، تیرے نواسیاں دے قاتل سی، اسی انہاں دے نال لین دین ختم کر چتا ہے، چاہے سارے قریبی رشتہ دار کیوں نہیں۔ میرے بھائیو سنو، اپنا ایمان تازہ کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے بارے تیرا ایمان تازہ کرام، اوے پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا۔ ابو تراب کی دا نام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کنیت ہے۔ اوے پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا، پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا، ایویں زندگی نو نہیں خراب ہونا چاہیے دا، پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے گا۔ توجہ کرنا میرے دوستو، خدیجہ تے عائشہ یارو مومنہ دیاں ماواں نے، حفصہ تے خدیجہ یارو مومنہ دیاں ماواں نے، ماما والیاں نوں کبھی نہیں عذاب ہونا چاہیے گا، ماما والیاں نوں نہیں عذاب ہونا چاہیے گا۔ اگلی بات سننا، صدیق عمر دے جڑے رنگ دشمن، صدیق عمر دے جڑے رنگ دشمن، عثمان و علی دے جڑے رنگ دشمن، تساں آمین کہنگے اونا لاتے یارو خانہ خراب ہونا چاہیے دا، پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا، رب کہنا حشر چ سنو میرا فیصلہ، رب کہنا حشر وچ سنو میرا فیصلہ، علی والیاں نوں نہیں عذاب ہونا چاہیے گا، صدیق والیاں نوں نہیں عذاب ہونا چاہیے گا۔ اگلی بات سننا، تیرا ایمان تازہ ہو جائے گا۔
نبی فرمایا جا کے زہرا بطول نبی فرمایا جا کے زہرا بطول جملہ ضائع نہ کریا جے توجہ کریا جے اوہ نبی فرمایا جا کے زہرا بطول تیرے بچیاں ہی جنت دا نواب ہونا چاہیے دا پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا پیر ساڈا یارو ابو تراب ہونا چاہیے دا او ابو تراب جڑا مذہب دے نال ملدا ہے او دے دو ٹکڑے کر چھڑدا ہے او ابو تراب 9 دن گزر گئے خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا میرے آقا نے فرمایا جنوں میں تلوار دیواں گا او کل خیبر دا قلعہ فتح کرے گا وہ تلوار ملی تے سیدنا علی رضی اللہ تعالی عنہ آج دنیا دی تاریخ دے اندر موجود ہے شیر خدا علی رضی اللہ تعالی عنہ اینا دے جوڑ دا پورے عرب دے اندر کوئی پہلوان کوئی نہیں سی کوئی بہادر کوئی نہیں سی کوئی اینا دی تلوار دا سامنا نہیں کردا سی تلوار دا نام بھی ذوالفقار ہے 2 تاری تلوار ہے جدو کافراں دیاں صفاں دے اندر جاندے شیراں طرح گجدے انہاں دیاں صفاں نو الٹ پلٹ کے رکھ چھڑ دے تیس نیس کر چھڑ دے کوئی سامنا کرن دی جرت نہیں کردا امام حسین دائی بیٹا امام حسین دا باپ فرمایا لوگوں تسی چاہندے ہو میں گردن چکا دیواں تسی چاہندے ہو میں تواڈے سامنے جھک جاواں تسی چاہندے ہو میں تواڈے ہاتھ تے بیعت کراں فرمایا میرا کنبہ تے ذبح ہو سکتا ہے علی اصغر ذبح ہو سکتا ہے علی اکبر ذبح ہو سکتا ہے میرے سارے جوان ذبح ہو سکتے ہیں میرے لختے جگر ذبح ہو سکتے ہیں انہاں نوں ذبح کروا لینا منظور ہے اپنی گردن اترتی تے اتر جائے گردن کٹوا لینا تے منظور ہے پر دادے پر نانے دے دین دے نال دے وفائی منظور نہیں ہے اے ہے کون سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اللہ کو دعا ہے جو بیان کی اللہ قبول فرمائے تو اڈا بیٹھنا سننا انشاءاللہ اگلا خطبہ جمعہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی عظمت ہوئے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین